القصید خزینت القصید ذاکر اہل بیت جناب عمران مہدی کربلائی انہوں تو فوراً بعد شہنشاہ فضائل المصائب مصور غمباران مصائب بحر المصائب ذاکر اہل بیت جناب زوار غلام عباس قومی آف چنیوٹ مل کے بواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد اللہم قل ولیک اللہ حجت ابن اللہ حسن صلواتک علیہ وعلا آبائی فی حاضر الساعت وفی کل ساعت ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینہ حتی تسکنہو ورزکتون و تمتعہو فیہ طویلا یا رب محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد مل کے صلوات پڑھو بانی دی حسیت جہاں ٹائم بالکل مختصر ہے نہ کوئی خطبہ نہ کوئی فضائل کیونکہ رات ہو گئی ہے ایک جملہ سادات دی غربت دا دو راتاں سادات تے بڑیاں اوکھیاں آئیں ایک رات دا نام شام شہیدہ رومنہ لے دوجی رات دا نام شام غریبہ شام شہیدہ او رات دا محرم دی رات جس رات ہر بھین دا بھرا موجود ہے ہر ماں دا پتر موجود ہے روائن دی ایو گالے شام غریبہ او رات نہ ماں دا پترے نہ بھین دا بھرا ہے مولا تیری ہائیں قبول کرے اوکھی گزاری سوں چڑھ پیا یارہ محرم دا دن انہا کمینے نے کچھ زیور میرے پاک امام سجاد دے ہاتھ رکھیں غیرت دا مریض زیور چاکے تیرے مزاجہ دا ایک جملہ آکھنا چاہنا پھپیاں دا سامنے آئے تے تر وے کیا دا پھپیاں ماں اکبر دی ہوئی شادی پرانے زیور کمی لے گئے نمے چاہیاں پاؤے کا سونے لگ دیں مولا تیری ہائے قبول فرماوے پاؤے کا سونے لگ دیں یہ کوئی نہ ایک واری سجاد سجے ڈٹھائے ایک واری کھبے ڈٹھائے جو زیور کس نو پواما رومن والے دو نکے نکے ہاتھ سامنے آن سجاد زیور میں نو پوا تائیں آکھے ہے نا اکبر دی شادی دے زیورن سب تو پہلے میں سکینہ نو پوا چاہ اکبر دی شادی دے زیور پاکے بے پلان اٹھا تے سوارو کے انہا کمینے نے جان کے مقتل آلے پاسے گزارے آئے میری عالیہ مخدومہ شین دی آوازان دی سجاد ایک قاتل کل پوچھنا میں بھرادہ ہک وائن کر لما جلدی دے نال گزر دا پیاں شاہب ریاض القدس سالہ لکھ دیں کچھ ایشیاں بیبیاں محمل بیٹھن تے لتھیاں روائن دی یو گالے کچھ ایسے پردداران محمل کھلوتے ہیں تے بیبیاں لہ پئیاں ہر بیبی اپنے اپنے وارث دی لاش تے آئیے ترے بیبیاں جڑی حسرت دی انگل موج پا کے کیمل سجے بے دھیاں کیمل کھبے بے دھیاں آلیہ دی آوازاں دی کلثوم بہن لتھا تائیں تھائیں آئی رب جانے لبدہ کیوں نہیں یا جھکی جائی جات آوازاں دی پر نگولو رتو کمائی تھائیں مہمانا ترٹی ہوئے نیزیں ترٹی ہوئے تلواراں پتھران دا ڈھیر میری شین دے ہاتھا رومڑا لے ردھے ہوئے آنا ردھے ہوئے ہاتھان دے نال تیری ہٹائش پتھری ہٹائش نیزی ہٹائش کپی ہوئے گلتے نگاہ پہیے اچھوائن کر کے آدیا انتا اخل حسین اجڑی دویر تمہیں اکبر دا بابا تمہیں سجاد دا بابا تمہیں کپی گالی جوازان دی اوہ غریب میاں کربلا دا نواب میاں آلیہ دی آوازان دی اگر کوئی سوال کران جواب رسے سیدان در سوال کر میں جواب رسا آلیہ دی آوازان دی اے درسا اے نراشو کا تے درسا رکھن گئے
سیدہ دے کمینے نو انعام دی لوڑائی میرا سر کو پھلائے گئے دوجہ سوال کر گیا دی اے نشا اینا لباسوں کا تیرا لباس گل گئے آوازاں دے کوئی میڈا مام لے گئے کوئی کمر بند لے گئے تری جائیو جیا سوال کیتے جو کربلاؤ دی نگری حل گئی ہے اچھوین کر کے آدھئے رسائے ناسباؤ کے تڑی پنجوی انگل گل گئی آوازان دا کمینے نو مندری دی لڑائی مندری دلال میری انگلی لائے گئے ترے سوال تکیتن میرے پاک امام جواب دیتے سیدہ دالیہ بہن میں سوال کرا جواب رسے آوازان دا تھوڑے سوال کرے میری وجہ دلال سجادی کرتے بہو ظلم ہوئے آوازان دا یہ سوال نہ کریں دا تیرے بھراؤں کن گئے اے سوال نہ کریں دا تیرے پھتریجے کن گئے ایک کو سوال کریں دا اے رسائے نہ رداؤں کے تیری چادر کن گئے آوازاں دا اپنی چادر رسا اللہ لعنت اللہ اللہ سامنے محترم زینت